الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنكَ صُدُودًا. واجب الاحترام بزرگوں، دوستوں، بھائیوں، جتنے دوست احباب اللہ دے گھر اندر تشریف فرما دے، میری سارے ساتھیاں کے محترمانہ گزارش ہے، درخواست ہے، اپیل ہے، جتنے ساتھی جنہاں دیاں جیباں اندر موبائل ہیں انہاں دیاں آوازاں بند کرو، موبائلاں دیاں آوازاں سارے ساتھی بند کرو. تقریر بولنا نہیں، بچے نو بٹھاؤ، بولنا نہیں. اللہ دے گھر اندر بیٹھ کے تقریر کرنا، سننا، واعظ کرنا، یہ بہت بڑی عبادت ہے. مالک کائنات کی عبادت اندر کسی کو شریک نہیں کرنا چاہیے. بندے کی نگاہ موبائل وال رہتی ہے تو دین تو بندہ دور ہو جاتا ہے. پوری توجہ لے. جتنے دوست احباب جڑے جڑے مسلک نال بھی تعلق ہے تشریف فرما ہو، میری دعوت تے غور کریا. میں اہل حدیث ہاں، اللہ کے فضل و رحمت دے نال، اور میری دعوت ہے کہ ہر بندے نو قرآن و حدیث کے عمل کرنا چاہیے. جدو دنیا تے کوئی فقہ موجود نہیں سی، ادوں بھی قرآن و حدیث موجود سی. پوری دنیا دے اندر 17 فقہا دیاں فقہ موجود ہیں. ساڑھے عام بندیاں جو 5 مشہور نے، لیکن کل 17 فقہا دیاں فقہ موجود ہیں. جدو یہ 17 جو ایک بھی نہیں سی، میری بات سمجھ آ رہی ہے؟ توجہ آج میرے آگے. جدو ان فقہا جو ایک بھی فقیہ دنیا تے پیدا نہیں سی ہویا، ادوں بھی قرآن پاک موجود سی کہ حدیث پاک ادوں بھی موجود سی.
جڑے لوگوں نے وہ دین تے عمل کیتا ہے قرآن پاک تے حدیث پاک تے وہ بن گئے اللہ دی جنت دے مہمان۔ جس چیز تے عمل کر کے ان فقہاء تو پہلے لوگ جنت دے حقدار بنے نے، ذرا بول کے جواب دیا جائے اگر انہاں چیزاں تے اج عمل کر کے بندہ زندگی گزارے کیا اس بندے نو جنت نہیں مل سکتی؟ روڑا مکائیے، جھگڑا مکائیے، سرے تو اختلافات کو پکڑ کے انہوں سائڈ دے کر چھڑیے، ایک سائڈ تے ہو جائے۔ کیوں؟ اسی ہاں اہل حدیث، سارے بولو اسی ہاں، اسی لڑائی نہیں پاندے، جڑا لڑائی پاندا ہے انہوں پوچھو، اسی اہل حدیث ہاں، اسی لڑائی نہیں پاندا، الحمدللہ اسی لڑائی دے قائل ہی نہیں، الحمدللہ اسی کسی دی عزت اچھالن دے قائل ہی نہیں۔ سارے کو صرف دو چیزاں نے اور انہاں دونوں چیزاں کی تصدیق صحیح بخاری اندر موجود ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اوتیت القرآن ومثلہ معہ۔ نبی علیہ السلام نے فرمایا میرے اللہ نے مجھے دو چیزاں عطا فرمائی۔ کنوں دو چیزاں دیتیاں نے جس جیسا کائنات آج تو پہلے بھی کوئی نہیں آیا کہ قیامت تک اللہ نے کوئی پیدا کرنا، عظمت، رفعت، بلندی اور شان مالک نے جتنی نبی پاک علیہ السلام کو عطا فرمائی ہے، ساری کائنات میں اتنی شان اللہ نے آج تو پہلے بھی عطا نہیں فرمائی کہ آج تو بعد بھی عطا فرمانی کوئی نہیں۔ نبی پاک علیہ السلام معصوم نے، غلطیاں تو پاک۔ نبی پاک علیہ السلام دے وجود پاک دے قریب اللہ نے ساری زندگی گناہ نہیں آن دیتا، معصوم مجسمہ اور مجسمہ برکات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام کو اللہ نے کنیاں چیزاں دیتیاں نے بولو؟ ویر جی فقہ حنفی نہیں، ویر جی فقہ مالکی نہیں، میرے ویر جی تنہائی بیٹھ کے میری دعوت پہ غور کرنا، فقہ شافی فقہ حنبلی نہیں، فقہ جعفری نہیں، مال کے کائنات میں صرف دو چیزاں عطا کی دیاں نے۔ میں اپنے بھائی دے عقیدے پہ منہج پہ افسوس کر سکنا جو اللہ پاک نے سونے نبی علیہ السلام کو دو چیزاں عطا کی دیاں نے تو دواں تو اگے تیسری چوتھی پنجویں بڑھائی تے کیوں بڑھائی؟ تینوں خیال نہیں آیا ویر جی؟ تینوں ایک ذرہ پر بھی تیرے ذہن اندر بات نہیں آئی کہ رب سونے نبی علیہ السلام کو دو چیزاں دے لے تو پانچ لے کے لگا پھرے؟ حیا نہیں ہوگی؟ رب دی ذات پاک ہے، رب پاک دے فیصلے بھی، بولو سارے رب پاک دے فیصلے بھی۔ آج بول لو انشاءاللہ میں تو سال بعد ہی ملنا ہے اللہ دی توفیق نہ ہے۔ اب تشکور نال میرا وعدہ ہے اللہ دی رحمت نہ، جنی دیر شیر پاکستان صاحب کی زندگی ہے، جنی دیر میں زندہ، مولانا یحییٰ عمیر صاحب زندہ نے، باقی آپ اپنا مقدر، آپ اپنی قسمت، جنی دیر ساڑھی جنہ دی زندگی ہے نا انشاءاللہ اسی سال بعد اتنے کٹھے ہونے کیوں دشمن؟ ایسا انشاءاللہ ہونا ہے اللہ دی رحمت۔ اگلے سال تک میری بات نو کدی سوچیا جائے سمجھیا جائے، مینوں کی لوڑ ہے کسی نو برا کہن دی، مینوں کی لوڑ ہے کسی نے فتوی لان دی، سیدھی سادی جہی حساب کی بات ہے۔ اللہ نے نبی علیہ السلام کو کنیاں چیزاں دیتیاں؟ سارے بولو کنیاں؟ جے تینوں تے مینوں پیار ہے نا نبی علیہ السلام نال، پھر وہ دونوں دے اندر کوئی ادھی، کوئی پاؤنی، کوئی جناب 3 پا، کوئی کلو، کوئی 2، کوئی 4، کوئی 10، کوئی 12، کوئی 17 اندر کوئی شامل کرن دی لوڑ، وہ دو ہی کافی ہیں۔ کیڑیاں دو چیزاں؟ اوتیت القرآن، ایک مال کے کائنات کی مقدس کلام قرآن ہے، اور دوسری وَمِثْلَهُ مَعَهُ، فرمایا قرآن کی مثل میں ایک چیز دی گئی ہے جدا نام پاک پیغمبر علیہ السلام کی حدیث صلی اللہ ہو، پڑھو سارے صلی اللہ ہو۔ توجہ میرے بات ساؤنڈ والے جو میں کہنا انہیں سپیکر اتنے کرنا ہے، تو اڑے کہنا
مولوی نے اگے بھی جلسے کر تو میرے حال ویکھنا تو انہاں کسے بھی نہیں مننا جتنے انہوں سمجھ نہ آئے انہوں دسن سمجھ نہیں آئی میں سمجھا کے جاؤں پاویں فجر دی اذان ہو جائے شیر پاکستان کا فجر تو بعد کر لیں گے کوئی حرج نہیں جاواں گا سمجھا کے توجہ میرے والے مال کے کائنات میں ایک نبی علیہ السلام کو قرآن دیتا ہے کہ دوسری ساڑھے ہدایت واسطے نبی علیہ السلام کو حدیث عطا فرمائی یہ چیزاں کنی ہیں کچھ ہی بولو کنی ہیں اور جڑا سیانا بندہ ہوتا ہے نا عقل مند بندہ وہ اس بات پہ راضی رہی ہے جو چیزاں اپنے سونے اللہ نے سونے نبی علیہ السلام کو دیتی ہیں میں ساری دنیا دینا فقہ دا رد کرنا علل اعلان کرنا امام ابو حنیفہ رحمہ اللہ تعالی جدو پیدا نہیں سن ہوئے اس کو پہلے رب نے کنیاں چیزاں دیتی ہیں امام صاحب دا ادب ہے احترام کرنے ہیں امام صاحب تے عزت کرنے ہیں امام صاحب دا نام لین تو بعد کہنے ہیں رحمت اللہ علیہ اللہ انہاں تے رحمت فرمائے لیکن ماننے اللہ دا حکم ماننے ہاں تو پاک پیغمبر محمد کریم علیہ السلام دا حکم دو چیزاں دو توجہ کریں مال کے کائنات کی مقدس کلام نے یہ دو چیزاں دا تذکرہ فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون مال کے کائنات نے دونوں چیزاں دا تذکرہ قرآن پاک اندر ماشاءاللہ چودھری برادران آ گئے اہلاً سہلاً مرحبا چوری شفرمان ایک چودھری ہوئے ایک مولوی ہوئے نشانی تے قیامت دی ماشاءاللہ برادر عزیز بہت انہاں نے میں پیار بڑا ہے اللہ پاک مولانا شفرمان گیل صاحب دی عمر دراز فرمائے اچھی آمین 10 تاریخ نو مرکز حسنین کریمین رضی اللہ عنہما اتھے کانفرنس ہوئی ہے اللہ اس کانفرنس نو ذریعہ نجات بنا تو ہم سمجھ آگئی انہوں نہیں آئی میرے تو بغیر ہو انہوں نے جلسہ ہو جاندہ ہے انشاءاللہ ایک لین چلا کے جاندہ ہے ٹائم لین انشاءاللہ سارے کہو انشاءاللہ اچھی آگو اچھی آگو انہوں نے کہا کہ تھی توجہ نہیں کرنی کسا میری کال کال بیکھنا ہے انہوں نے بات ہے بالکل نہیں غور نہیں کرنا بھی یہ بولتے نہیں بولتے انہوں نے خطاب انشاءاللہ میرے تو بعد انشاءاللہ جب وہ خطیب فون نہ چکے وہ تو جلسہ ہو جاندہ نعرہ تکبیر حضرت مولانا عبدالحق حقانی صاحب حضرت مولانا شفرمان گیل صاحب خوش ہو بھائی تجھے آمین کہنی اللہ نے عمر دراز فرما سارے آقا اچھی آقا اے نداز دیتا ہے کہ میں نے اے گسا سی ہون سن لیا جائے ہون باری یہ میری دو جاٹا میں بھی جاٹا میں اے بھی خیر کوئی نہیں توجہ کرنے آ جائے میرے بات توجہ کرو میرے آدھی ہے نا توجہ ہاتھ کھڑے کرو ہاں ماشاءاللہ سارے باہر آئے بھی کرو اچھی ہاتھ کھڑے کرو سارے مل کے کہو اللہ اکبر اللہ اکبر تو اڈے بھی بھائی ہے نا بڑے ہے نا یہ جو گسا کر دے ہوں دسو وڈے میں پڑھی ہوں تسی نہیں بولنا تسا بول لے اور میرے بات توجہ یہ پیار ہے ساڑھا آپس دا انشاءاللہ قائم رہنا ہے اللہ اس پیار کو ذریعہ نجات بڑھائے کون کہو آپ کسی بھی کہہ لو آمین اللہ اس پیار کو ذریعہ نجات بڑھائے کوئی نہیں آندے نے جس گھر پانڈے ہو نا تو کڑک دے چنگے لگے کوئی ٹینشن نہ لیا کرو یہ نہ محبت ہے پیار ہے اللہ بابا جی ساڑھے محترم المقام بابا جی منظور احمد گیل صاحب کو صحت ایمان سلامتی والی لمبی عمر عطا فرمائے اچھی آمین مولانا یوسف صاحب تجھے میرے والے دیکھنا ہے تجھے انہوں اشارے کرتے ہو یہ غلط ہو جائے گے توجہ میرے والے کریں مال کے کائنات میں کوئی نہیں یا توڑتا نہیں آج تجھے جاؤ کتے جانا جاؤ میں بٹھا لینا جاؤ جاؤ کوئی نہ اندر آئے تو جے بہنا دے بہ جاؤ جانا دے توڑ جاؤ مولانا بہ جاؤ اللہ تعالیٰ سلامت رکھے پوری توجہ میرے والے دو چیزاں کا تذکرہ قرآن پاک اندر فرمایا انما کان قول المؤمنین
इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम। एक मालिक कायनात ने अपनी ज़ात का तज़किरा कीता है, दूसरा नबी पाक अलैहिस्सलाम की ज़ात पाक का तज़किरा फरमाया है। गौर करिया जे मेरी बात पे, कुरान पाक अल्लाह दी वही है, हदीस पाक भी अल्लाह दी वही है। इन्हां दोनों पे अमल करना चाहिए, इन्हां दोनों पे अपनी जिंदगी को बसर करना चाहिए। गौर फरमाया जे मेरी बात पे, इधर तवज्जो, पूरी तवज्जो मेरे वाल। कुरान पाक का जेड़ा भी हुक्म आ जाए, अपनी मर्जी करन दी इजाजत नहीं। इको घटाओ थोड़ी जी, ਇਹਦੀ ਥਰੋ ਵਧਾਣੀ ਹੈ, ਥਰੋ ਤੁਸੀਂ ਸਮਝਦੇ ਹੋ, ਬਾਕੀਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ। ਥਰੋ ਵਧਾਣੀ ਹੈ, ਈਕੋ ਘਟਾਣੀ। ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੇ ਮੇਰੀ ਬਾਤ ਤੇ। ਮਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਨੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਨੂੰ ਨਾਜ਼ਿਲ ਕੀਤਾ ਹੈ ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलाम ਦੇ ਕਲਬੇ ਅਤਹਰ ਤੇ। ਕੁਰਾਨ ਵੀ ਪਾਕ ਹੈ, ਜਿਸ ਦਿਲ ਤੇ ਅੱਲਾਹ ਨੇ ਨਾਜ਼ਿਲ ਕੀਤਾ ਹੈ, ਸਾਰੇ ਬੋਲਿਆ ਜੇ ਉਹ ਦਿਲ ਵੀ ਉੱਚੀ ਬੋਲੋ, ਦਿਲ ਵੀ। ਕੁਰਾਨ ਵੀ ਪਾਕ ਹੈ ਤੇ ਜਿਸ ਦਿਲ ਪਾਕ ਤੇ ਮਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ने नाज़िल कुरान पाक को फरमाया है, वो दिल भी पाक है। जिस पाक पैगंबर अलैहिस्सलाम दी ज़ुबान पाक चो एक कुरान पाक के अल्फाज निकलवाए ने, वो दुनिया कायनात नालों ज़्यादा ज़ुबान भी पाक है, जिहदी हरकत बरकत इशारा तेरे मेरे वास्ते नमूना बनाया है। उस पाक पैगंबर अलैहिस्सलाम का एक एक इशारा भी पाक है। जदों कुरान पाक का हुक्म आ जाए, अपनी मर्जी नहीं करीदी। जदों कुरान पाक का आर्डर आ जाए, अपनी मनमानियां नहीं करीदियां। जदों कुरान पाक का ऐलान आ जाए, अपनी चौधराहट सामने नहीं रखी दी। जदों कुरान पाक का आर्डर आ जाए, बरादरी दे रस्मो रवाज सामने पेश नहीं करीदे। बल्कि तवज्जो करे आज मेरी बात है, कुरान पाक के सामने अपनी मर्जी करन दा किसी को हक नहीं। कुरान पाक आ जाए, सही बुखारी है, किताब तफसीर है, मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा गुलाम है सैयदना उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु। इन्हां दी अज़मत बहुत ज़्यादा है, इन्हां दा रुतबा बहुत ज़्यादा है, इन्हां दा शान बहुत ज़्यादा है। जाओ पूरी कायनात दे अंदर अल्लाह ने जिन्ने नबी भेजे ने, किसी नबी दे उम्मती को शैतान नहीं डरिया। जितने नबियां दियां उम्मतां गुजर चुकियां ने, उन्हां उम्मतां चों किसी बंदे दे कोलों शैतान वेख के रास्ता नहीं बदलिया करदा सी। लेकिन मेरा प्यारा उमर इंजद है, एदी अज़मत इस कदर ज़्यादा है, एदी रिफ़त इस कदर ज़्यादा है, एदी बुलंदी इस कदर ज़्यादा है, उमर दा तक़वा इस कदर ज़्यादा है, उमर दी शुजाअत इस कदर ज़्यादा है, उमर दी नेकी नु सलाम है। प्यारे उमर रज़ी अल्लाह तआला अन्हु दी तहारत ते पाकीज़गी नु सलाम है। नबी अलैहिस्सलाम फरमाते ने, उमर जेड़े बाजार चों तू गुजर जांदा है, शैतान रास्ता बदल जांदा है, शैतान राह छड़ जाता है, शैतान बाजार छड़ जाता है। नबी पाक अलैहिस्सलाम दा इतना अजीम सहाबी है, सही बुखारी है, किताब तफसीर अंदर हदीस पाक है। नबी पाक अलैहिस्सलाम दा प्यारा गुलाम मजलिस शूरा दा इजलास बुलाया है, इहदे अंदर बंदे आ गए। जितने मजलिस शूरा दे रुकन ने, सुनो कायनात वाले हो, मेरी दावत पे गौर करे आजे, मेरी मोहब्बत पे गौर करे आजे। आज मस्जिद की इंतजामिया होवे, बड़ी माजरत में एडवांस माजरत चाहना, इंतजामिया होवे जिन्हों सूरह फातिहा नहीं आती, इंतजामिया होवे जिन्हों कुल हुवल्ला नहीं आती। इधर अपने शूर मेरे वाल तवज्जो कर, कोई इशारा नहीं, तवज्जो मेरे वाल करे आजे। आज मस्जिद की इंतजामिया वो होती है जिन्हों कुल हुवल्ला नहीं आती। बड़ी बड़ी माजरत, बड़ी माजरत, बड़ी माजरत। आज मस्जिद की इंतजामिया वो होती है जिन्हों सूरह फातिहा का तर्जुमा नहीं आता। आज मस्जिद की इंतजामिया वो होती है जिन्हों जनाब नमाज का तर्जुमा नहीं आता। आज मस्जिद की इंतजामिया वो, आज मदारस की इंतजामिया वो होती है जिन्हों नमाज जनाजा दियां दुआवां नहीं आंदियां। वाह उमर मैं तेरी जुर्रत तो सदके, वाह उमर मैं तेरे प्यार तो सदके, वाह उमर मैं तेरी सोच तो सदके, करोड़ों दफा रज़ी अल्लाह तआला अन्हु। इतना अजीम सहाबी है, जितनी मजलिस शूरा दे रुकन ने, ये सारे दे सारे कुरान के हाफिज भी ने, कुरान के कारी भी ने, दीन के आलम भी ने, दीन के मुबल्लिग भी ने। एक भी ऐसा रुकन नहीं
یاد نہ ہوئے اتنے بیماری اے وے مولوی دا امتحان وہ لینا ہے جنہوں فاتحہ نہیں ہوگی مولوی کو چیک وہ کرتا ہے جنہوں قل ہو اللہ نہیں ہوگی مسیح مولوی ہونا چاہیے ناراض ہی ہو جو گے کی کر لو گے انہاں مولوی چیک کرنا ہے جنہوں قرآن دا معنی نہیں آتا وہ مولوی کو چیک کر دینا انہوں کھریاں لاؤنیاں نے نا تو چیک کرتا پھرنا نہیں مولوی کو ہونا چاہیے کرائیاں نہیں چیک کرنا ہے دیکھ نمازی ہے ویکھنا ہے حیادار ویکھنا ہے قرآن پاک پڑھنے والا جنہوں ککھ نہیں ہوگا مولوی دا ٹیسٹ پہ جی مولوی جی تو تجھے نا پسند نہیں آئے تو شادی تے نہیں سی آیا مینوں سیدھی گل آتی ہے مینوں واڑ وڑاوے نہیں آتے مینوں نہیں واڑ وڑاوے آتے وہ فیس مکان والے آن گے مینوں نہیں آتے گل سچی کرو کسی دے ذہن تے گرا گزرے کرو دین دی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابیاں نے کسی دی ٹرائی لئی ہوئے جمعے دی تواڈے کو نویں وہی آ گئی ہے گل صاحب کو ادارہ ہے اللہ ادارے کو قائم رکھے اونچی آمین رکھو کوئی طالب علم کے ٹرائی تے نہ جائے استاد ویکھے میرا پتر کیویں دا ہے شاگرد کیویں دا ہے دین پڑھاتا کیویں دا ہے جس استاد تے یقین بات تے کر کے تسی مولوی نہیں رکھ سکتے اس استاد دے کہن تے اس مولوی دی تسی خدمت کی کرنی 8 سال 7 سال ریگ مال مارے استاد 7-8 سال تو بعد انہوں ٹرائی دے جنہوں فاتحہ نہیں ہوندی اور شیخ الحدیث کی محنت تے تسا پانی پھیرے دسو دین کی سکھے استاد کی بات تے یقین کیوں نہیں 1000 روپیہ ڈاکٹر فیس لوے نا وہ کہے تیرے گردے ڈیمیج ہو گئے سارا ٹبر پریشان ہو گیا ہم وہ ڈاکٹر صاحب نے کہہ کھڑے ہیں جسمانی معالج کہے یقین کر دیو روحانی معالج استاد کہے کیڑی گل ہے زکات کھڑ دے نے مال کھڑ دے نے صدقہ کھڑ دے نے اللہ دا شکر کر تیرا مال پاک کرن لئی تیرے بوئے تے آ جاندے نے اے تیرا مال پاک کرن لئی اوندے نے اے باعث رحمت بن کے اوندے نے تو منگتا کہندے جے اے استاد منگتے نے اللہ دی قسم ہے سارے محدثین پھر منگتے سن کہ دے بولو کہ دے آج استاد کو گل کرنا ہے نا آ گیا گندم لین شکر کر تیرا مال پاک کرنا آ گیا تینوں بولا چک کے جناب یزمان محمدیہ مرکز عثمان اور کسے مرکز دانے چھاڑ کے آنے پین اپنا مال پاک کرنے لئی تیرا حق بن دے جانتا شکر کر تیرے بوئے تے شیخ الحدیث آیا تو 100 گل کر کے ٹر جاتا توجہ کر میری بات غور کر میری بات ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام دی مجلس شورا تے جتنے شورا دے کارکنان نے سارے قرآن دے حافظ نے سارے قرآن پاک دے قاری نے سارے رب دے دین دے عالم نے سارے رب پاک دے دین دے مبلغ نے تے پنچایت بٹھانی ہوئے نا اس بندے کو بٹھاندا ہے جنہیں کبھی مہینے چ ایک باری بھی مسواک نہیں کیتی اور منہ چ گندگی دی بھڑی بو آتی ہے اونوں چوری سمجھدا ہے عالم دین نو کہندا ہے اے کیڑا پتہ ہے قوم برباد نہ ہوئے تے ہور کی ہوئے ایسے وجہ تو ذلت مقدر بڑی ہے کٹ لمبیاں زباناں علماء کے خلاف آپ توفیق نہیں ملی آج جتنے بندے بیٹھے جو طالب علم استاداں تو علاوہ میری بات تے غور کریا جے جدوں دی چھوٹی عید گزری ادوں تو لے کے ہن تک کرو کوئی پاپا کوئی جوان ہاتھ کھڑا جنہیں پورا قرآن مجید ہن تک پورا ایک باری بھی پڑھیا طالب علم استاد نہیں ایک قرآن پاک صرف مدرسے سے آیا جدوں دی چھوٹی عید گزری ہے ہن تک ایک باری اسی پورا قرآن مجید نہیں پڑھ سکے امید رکھنے مولوی ساڈے تے خود سٹے گا کنے پڑھنا ہے قرآن مجید سیدنا امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے مجلس شورا دا اللہ دی قسم ہے میں جے غصے نال بھی گل کہنا تے مینوں تہاڈی
तड़प है, तुहाडा एहसास है। ऐसे हाले च मौत आ गई, रब ने पूछा मेरा कुरान क्यों नहीं पढ़िया? प्यारे की जवाब देना है? सोचो समझो। नबी पाक अलैहिस्सलाम दे जिथे जा रहे हो पुत्र नहीं ले आना, बह जा जब मैं कहांगा उदों जाना। नबी पाक अलैहि मौलाना साहब को आराम करन दो, बुजुर्ग आदमी ने आराम फरमान दो। नबी पाक अलैहिस्सलाम दे परवाने ने मजलिस शूरा दा इजलास बुलाया है। सारे हाफिज ने, सारे कारी ने, सारे आलम ने तवज्जो करया जे मेरी बात है कि इन्हां कारकुनां दे अंदर एक कारकुन इंजदा है, ओदे चाचे ने आखिया अमीरुल मोमिनीन नूं पुछ ले, मेरा जी करदा मैं मजलिस शूरा दा इजलास अटेंड करा। इजाजत मंगी गई है। अमीरुल मोमिनीन रज़ी अल्लाह अन्हु फरमाते ने ठीक है, लै गया जा। वो भी आके बह गया है। जदों अमीरुल मोमिनीन ने अजे गल्लां बातां शुरू कीतियां ने, वो जल्दी नाल खड़ा हो गया। कहंदा उमर तू अदल नहीं करदा, उमर तू इंसाफ नहीं करदा। प्यारे उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने जदों बात सुनी है, कोड़ा करीब पे है, इहनूं जल्दी नाल चुक लिया। लगे ने बंदे नूं मारन, ये मेरे ते इल्जाम लगा रहे हैं कि मैं कोड़े मारांगा। अजे कोड़े नूं हाथ लाया ते करीब तो बैठे एक परवाने ने कुरान पाक दी एक आयत पढ़ छड़ी है। तवज्जो करे आज मेरी बात है, उन्हें जल्दी ना आयत पढ़ी है, खुदिल अफ़्वा वअमुर बिल उर्फ़ि वआरिज़ अनिल जाहिलीन। जल्दी नाल कुरान पाक दी एक आयत पढ़ी है। सोकड़ दी इस मस्जिद अंदर जमा होने वाले प्यारे हो, मेरी दावत पे गौर करे। आज सिर्फ एक आयत पढ़ी है, एक रुकू नहीं, एक पारा नहीं, 10 पारे नहीं, सिर्फ एक आयत पढ़ी है। अमीरुल मोमिनीन दे कन्नां अंदर कुरान पाक दे अल्फाज पै गए, खुदिल अफ़्वा वअमुर बिल उर्फ़ि वआरिज़ अनिल जाहिलीन। इधर कुरान पाक दी आयत कन्नां अंदर पई है। जल्दी नाल कोड़ा जमीन ते रख देता है कि नाल ही फरमाते ने आयत तू पढ़ छड़ी है, मैं इस बंदे नूं मुआफ कर छड़िया है। आयत तू पढ़ दी है, मैं इहनूं मुआफ कर छड़िया है। तवज्जो कर मेरी बात है। अल्लाह दे प्यारे इंज दे सन, जदों कुरान पाक दी आयत सुन लैंदे अपनियां मर्जियां नहीं सन करदे। जदों कुरान पाक दी आयत सुन लैंदे अपनी सोच इस्तेमाल नहीं सन करदे। जदों कुरान पाक दी आयत सुन लैंदे अपनी कौम कबीला बरादरी नहीं सन वेंदे। अज की हो गया मुआशरे नूं, ऐतां सुनी जांदा है, अपनियां मर्जियां करी जांदा है, ऐतां सुनी जांदा है, सूद खाई जांदा है, ऐतां सुनी जांदा है, कदम कदम ते झूठ बोली जांदा है, ऐतां सुनी जांदा है, जनाब एक दूजे दा माल खाई जांदा है, ऐतां भी सुनी जांदा है, भैणां दे हक भी मारी जांदा है, बड़ी मादरत दे नाल आयतां सुनी जांदा है, अपने भाई दे जुल्म ज़्यादतियां करी जांदा है। तवज्जो कर मेरी बात पे, कुरान पाक दियां आयतां सुनी जांदा है, दूध पानी रलाई जांदा है, कुरान पाक दियां आयतां सुनी जांदा है, चीज़ां दे अंदर मिलावटां करी जांदा है। किथे गई है दुनिया प्यार करने वाली, किथे गई है दुनिया मोहब्बत करने वाली। इन्नमा काना कौलल मुमिनीन इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यक़ूलू समिअना व अताना व उलाइका हुमुल मुफ़्लिहून। सारे मिलके कहो सुभान अल्लाह। के कायनात फरमाते ने ईमान वाले बंदे जदों अल्लाह वल बुलाया जाए, जदों कुरान पाक वल बुलाया जाए, जदों नबी अलैहिस्सलाम वल बुलाया जाए, जदों हदीस पाक वल बुलाया जाए, कि मोमिन बंदे अपनी मर्जियां नहीं करते, कुरान पाक सुनते ने फौरन अमल करते ने, हदीस पाक सुनते ने फौरन अमल करते ने। इधर गौर फरमाया जी मेरी बात है। प्यारा सिद्दीक सोना सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु, ये इतना प्यारा सिद्दीक है जेदी सदाकत दा ऐलान माल के कायनात ने फरमाया है कि इतना प्यारा सिद्दीक है रज़ी अल्लाह तआला अन्हु, जिन्हां दी सदाकत दी गवाही मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने अपनी नबूवत वाली जुबान चो बयान फरमाई है। मैं अपनी बात की करा, मैं ते यारां दी बात छड़ के
دی بات کا تذکرہ کرا کہ پیارا صدیق کون ہے جنہ دی صداقت کا تذکرہ پہلے تشیع دے مولوی نے کیتا ہے جدی عظمت کا تذکرہ شیعہ ذاکر نے کیتا ہے جدی شان کا تذکرہ شیعہ مورخ نے کیتا ہے جدی عظمت کا تذکرہ شیعہ محدث نے کیتا ہے جدی عظمت کا تذکرہ شیعہ مفسر نے کیتا ہے قرآن پاک دی آیت لکھی ہے تفسیر مجموع البیان دے اندر کہ قرآن پاک دی آیت لکھن تو بعد کہ دی تفسیر اندر جدا تذکرہ کیتا ہے کہتا ہے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون تفسیر مجمع البیان شیعہ ملا باقر مجلسی تفسیر لکھن والا آندہ اس قرآن پاک دی آیت کے پہلے حصے تو مراد نبی پاک علیہ السلام میں تے دوسرے حصے تو مراد ہوا ابو بکر اگے لکھتا ہے الصدیق آندہ دوسرے حصے تو مراد ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ توجہ کرے آج میری بات ہے پیارے صدیق دی پیاری صدیقہ بیٹی ہے واہ میں اس خاندان دی عظمت ہو صدقے میں اس خاندان دی جرت ہو صدقے باپ صدیق تے بیٹی صدیق ہے تے کلی صدیقہ ہی نہیں توجہ کر باپ صدیق ہے بیٹی صدیق ہے تے کلی صدیقہ ہی نہیں میرے پاک پیغمبر علیہ السلام دی رفیقہ بھی ہے سبحان اللہ توجہ کر میرے پاک پیغمبر علیہ السلام کا محبتار وفادار ہے جدو اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بارے لوگاں نے گلا کی دیا الزام لگایا سبحانک ھذا بہتان عظیم جدو پیاری صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں پہ الزام لگایا گیا ہے مال کے کائنات نے پاکیزگی کا اعلان فرمایا ہے توجہ کرے آجے کہ پیارے صدیق فرماتے نے اے جڑا مصطفیٰ بن اساس ہے میری خالہ کا بیٹا ہے اینو میں پیسے دیتا سا اینو میں خدمت کرتا سا اینو میں مال دینا سا اینو میں دولت دینا سا لیکن انہیں میری بیٹی دے بارے گلاں کی دیا نے میں قسم اٹھا لینا اینو آج تو بعد کچھ بھی دینا یہ دے پیسے بند آئی تو بعد انہوں پیسے دینے پیارے صدیق نے قسم اٹھا لی رضی اللہ تعالیٰ جدو مالک نے برات کا اعلان کیتا ہے نا پاکیزگی کا اعلان کیتا ہے اماں جی عائشہ رضی اللہ نے شان بیان کی تھی نا کہ پیارے صدیق نے قرآن پاک دیا آیات سنیاں نے تے نال ہی اپنی زبان چو کہیں دینے قسم سا کفارہ دیاں گا اگے مصطفیٰ مجھے 1 روپیہ دینا سا آج تو بعد 2 روپیے دیاں گا کیوں قرآن پاک اندر اعلان آگے ہے تے قرآن دے حکم تو بعد صدیق اپنی مرضی کر سکتا صدیق اتنا عظمت والا ہے ہر مولوی ہر خطیب ہر طالب علم پیارے صدیق کا تذکرہ کرنا اپنی خوش نصیبی سمجھتا ہے اتنا عظیم پیارا صدیق ہے رضی اللہ تعالیٰ عنہ جے میں ایک جگہ ایک سائٹ تے بیٹی ہے ایک سائٹ تے قرآن پاک ہے توجہ میرے وال پوری اور میرے وال ایک سائٹ تے اماں جی عائشہ نے ایک سائٹ تے قرآن پاک ہے درمیان جو پیارا صدیق کھڑا ہے رضی اللہ تعالیٰ عنہ ایک میں بیٹی دی محبت ہے تجھے پاسے قرآن پاک دا پیار ہے اولادہ والے ہو بڑا پیار ہے اولادہ دینال اینا اولادہ دی خاطر دنیا ڈاکے مار جاندی ہے اینا اولادہ دی خاطر بندے چوریاں کر کے ٹور جاندے نے اس اولاد رو پالن دی خاطر بندے مسیحہ جھوٹے قرآن چک جاندے نے میں سسر کے جاواں پیارے صدیق تو ایک بندے بیٹی ہے تجھے پاسے قرآن پاک ہے ایک پاسے بیٹی ہے تجھے پاسے رب دی کلام ہے ایک پاسے بیٹی ہے کہ بیٹی بھی عام کوئی نہیں ایک جنتی خاتون ہے بیٹی بھی عام کوئی نہیں نبی پاک علیہ السلام کی زوج محترم ہے بیٹی بھی عام کوئی نہیں النبی اولا
بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. کتنی پیاری بیٹی ہے جنہوں اللہ نے اتنا شان دیتا ہے قیامت تک آن والے ہر مومن دی ماں بنا چھڑے ہیں. اتنی پیاری نبی پاک علیہ السلام دی زوج محترمہ تے پیارے صدیق رضی اللہ تعالی عنہ جنہ دی پیاری صدیقہ رضی اللہ تعالی عنہ بیٹی ہے. توجہ کر میری بات تے صدیق نے مدینہ پاک نے جوے کیا اور برادری دے رسم و رواج بدلے دین اسلام تو کٹ کر جاندے ہو. پیارے صدیق نے مدینہ پاک نہیں دیکھیا. پیارے صدیق رضی اللہ تعالی عنہ نے مدینہ پاک دے جنتی نوجوان نہیں دیکھے. توجہ کر میری بات پہ صدیق نے دنیا نہیں دیکھی. پیارے صدیق رضی اللہ عنہ نے دیکھیا تے رب دا قرآن دیکھیا ہے. قرآن دی آیت آئی ہے. پیارے صدیق نے معافی دا اعلان کر چھڑے ہیں. تائیں تے اللہ فرما رہے ہیں انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. اللہ نے ایسے واسطے اعلان فرمایا ہے کہ سارے کامیاب نے جڑا قرآن پاک دا حکم سن کے فوراً مان لوے بندہ کامیاب ہے. جڑا حدیث پاک سن کے فوراً مان لوے وہ بندہ بڑا ہی کامیاب ہے. یہ تے میں قرآن پاک چو دو مثالاں قرآن پاک دے حوالے نال میں دیتیاں نے. ہن آئیے ذرا حدیث پاک دے ادب تے توجہ کریے. نبی پاک علیہ السلام دے غلام نے حدیث پاک دا کتنا ادب کیتا ہے. غور کر میری بات پہ. نبی علیہ السلام دا غلام ہے جہاں نام ہے سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما. نبی پاک علیہ السلام کی حدیث پاک نال کتنا پیار ہے کتنی محبت ہے. ایک دن سفر سے جا رہے ہیں انہاں دے کول گدھا موجود ہے. کھوتے تے سواری پہ کردے نے گدھے دے کتے سوار نے. چلدے ہیں رستے دے اندر ایک بڑھا جہا بندہ مل گیا ہے. یہ دی کمر جھکی ہے یہ کول سیدھا ہو کے ٹریا نہیں جاندا. پیارے عبداللہ نے دیکھیا رضی اللہ تعالی عنہ اپنی سواری تو نیچے اتر آئے. سر تے پگڑی بنی ہے ایک قیمتی جہا لباس پایا ہے پیراں دے اندر چنگی جی جُتی پائی ہے. اپنی سواری تو نیچے آ گیا تے اترے نے تھلے تے بابا جی نال جا کے مصافحہ کیتا ہے. یہ بابا جی نال معانقہ کیتا ہے. یہ اپنے سینے نال لگایا ہے. یہ وڈیرے جے بابے نال پیار بڑا کیتا ہے. اولاداں اولاداں ہی نے ماپے ماپے ہی نے. اپنے بڑھے ماں باپ کو گالیاں نہ دیتا کرو. انہاں نال پیار کرنا چاہیے انہاں نال محبت کرنی چاہیے. جناب سواری تو نیچے آئے اپنی پگڑی اتاری بابا جی دے سر پہ رکھ چھڑی ہے. اپنے گلے چو قمیض اتارے ہیں اس بزرگ نو پہنا دیتا گیا ہے. پیراں چو جُتی اتاری ہے بابا جی دے سامنے پیش کر دیتی ہے. جیڑی سواری کے سوار نے وہ سواری بھی بابے نو دے چھڑی ہے. نال دے ساتھی کہنے لگے عبداللہ کیویں اگے سفر کرے گا سارا کچھ بابے نو دے چڑھیا ہے. فرمان لگے اصلے جگالے وے تو پتہ نہیں یہ بابا بڑی عظمت والا ہے. یہ بزرگ بڑا پیار ہے. نبی پاک علیہ السلام سے کلوں میں حدیث پاک سنی ہے. بندے نو چاہیے اپنی امی دا ادب کرے اپنے باپ دا ادب کرے. کہ جے بندے دا باپ دنیا تو ٹر جائے تے بندے نو چاہیے باپ دے یاراں نال نیکی کرے. سارے مل کے بولے جے باپ دے یاراں نال اچھی بولو سارے بولو اپنے ابو دے یاراں نال. ہن نہیں تسی بولنا ابو دے یاراں نال. یاراں نوں دعوت کھوانی ہوئے تے ہزاراں روپیہ. باپ دے سردیاں گرمیاں چ کوئی سوٹ جسم تے ٹٹی جُتی یاراں نوں سوٹ لے لے دیوے. باپ نوں جُتی چج دی نہیں لے کے دے سکدا. اوے باپ دی خدمت نہیں کردا اس باپ تے یاراں نال نیکی کی کرنی ہے. معاشرہ بگڑ چکے ہیں. ہاتھ کھڑے کر کے سارے وعدہ کرو جنہ جنہ دے والدین زندہ نے انہاں نے نیکی کرن گے. اونچی کہو انشاءاللہ. جنہ دے والدین ٹر گئے نے والدین دے یاراں نال چاچو
فرمان لگے نبی پاک علیہ السلام سے کلوں میں حدیث پاک سنی ہے میرا باپ دنیا تو ٹر گیا ہے پیارے عمر جامع شہادت نوش کر گئے نے رضی اللہ تعالیٰ عنہ کہ اے جڑا باپ ہے یہ میرے باپ عمر دا بڑا یار سی میرا ابو یہ نال بڑا پیار کردا سی آج میریاں نگاہاں پہ گئیاں نے کہ میں تو سارا کچھ ہی دے چھڑے ہے میں اپنی محبت کا اظہار کر چھڑے ہے میں اپنے پیار کا اظہار کر چھڑے ہے میں اپنی سواری نہیں ویندا میں اپنا لباس نہیں ویندا میں ویندا تے پاک پیغمبر علیہ السلام کی حدیث پاک ویندا توجہ کر میری بات تے اے او پیارے نے جنہاں دا تذکرہ قرآن نے کیتا ہے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون یہ پیارے بندے نے جنہاں قرآن پاک کا حکم بھی منے ہیں نبی پاک علیہ السلام کی ہر حدیث نو منے ہیں ایک عجب کاراگری ہے دنیا دی 450 نالوں زیادہ احادیث نے نماز اندر رفع الیدین کرن دیاں ہاں ہر حدیث کی کتاب دے اندر رفع الیدین کی حدیث موجود ہے بندے نہیں کرتے انہاں دے دل چیر کے نہیں دیکھ سکتے یہ بندہ سنت نال پیار کرتا ہے کہ نہیں اسی سے ظاہری اسباب ہی دیکھ سکتے ہیں اور ایک انگلی دے بدلے پیاریوں ایک نیکی لب دیئے اینج ایک بری ہاتھ اٹھائیے رفع الیدین واسطے ایک بری ہاتھ اٹھائیے دونوں 10 نیکیاں لب دیاں نے نماز دا ثواب علیحدہ رفع الیدین دا ثواب سارے بولو ایک انگلی دے بدلے کنیاں نیکیاں جڑا میرا ویر ہے ایک بھی حدیث 450 تو زیادہ احادیث تے منن لی ایک بھی تیار نہیں 10 نبی علیہ السلام دا پیار کینج دے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے ایک انگلی دے بدلے اللہ ایک نیکی عطا کر دے ایک بری اینج کریے 10 نیکیاں رکوع جان لگیا رفع الیدین کریے بولو کنیاں نیکیاں 10 نیکیاں رکوع تو اٹھیے پھر رفع الیدین کریے پھر 10 نیکیاں توجہ کرے آج میری بات ہے میرے بریلوی ویر نے بھی نماز پڑھی ہے دیوبندی نماز بھی پڑھی ہے چشتیاں بھی پڑھی ہے قادریاں بھی پڑھی ہے سہر ورزیاں بھی پڑھی ہے کاپڑیاں بھی پڑھی ہے پیغانیاں بھی نماز پڑھی ہے لیکن میں صدقے جاواں اہل حدیث کی دعوت تو میں قربان جاواں اہل توحید دی نماز تو اتنی عظمت والے اہل حدیثاں دی نماز اتنے پیار والی نماز ہے نماز کا ثواب علیحدہ ملتا ہے رفع الیدین کر دینے انہاں دیاں نیکیاں باتیاں جا رہیاں نے وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ آجو نیکیاں والے پاسے دوڑ کے آ جاؤ زید دی بنیاد پہ رفع الیدین نہ چھڑیا کر وہاں بھی کر دینے دے میں نہیں کرنا اللہ دے بندے وہاں بھی کر دینے کیوں کر دینے نبی پاک علیہ السلام نے کیتا ہے سونے نبی پاک علیہ السلام نے رفع الیدین کر کے بخایا ہے میری محبت پہ غور کرو میرے جذبات نہیں میرے خیالات نہیں میری عقیدت ہے نبی پاک علیہ السلام دے نال میری محبت ہے نبی پاک علیہ السلام دے نال جتھے نبی علیہ السلام نے ہاتھ اٹھائے نے پہلے حدیث کی بات میں توجہ کر کہ آپ نے چند وال اشارہ کیتا ہے پہلے حدیث کہتا ہے سلام ہے نبی پاک علیہ السلام دی انگلی نو کہ التحیات اندر نبی علیہ السلام نے انگلی دا اشارہ کیتا ہے کسی کہتے ہیں سلام ہے نبی پاک علیہ السلام دی انگلی نو کہ نبی علیہ السلام نے صحابی دی ٹوٹی ہڈی تے ہاتھ پھیرے ہے ہڈی جڑ گئی ہے کسی کہتے ہیں پوری کائنات نالوں زیادہ افضل ہاتھ نبی پاک علیہ السلام نے میری محبت تے غور کر انگلی اٹھ جائے تے عظمت والی انگلی نماز اندر اٹھ جائے عظمت والی صحابی دی لت تے پھر جائے عظمت والی اہل حدیث دی جرأت نو سلام ہے اوہی ہاتھ نبی علیہ السلام نے نماز اندر رفع الیدین لی اٹھ جان تے سارے بولو پھر بھی عظمت والے پھر بھی اچھی بولو پھر بھی
نبی علیہ السلام نے جتھے جتھے ہاتھ اٹھائے سانو ذبح کر لے کوئی، ساڈے ٹکڑے کر دے وے کوئی، سانو تختہ ڈھاک تے لٹکا دے وے کوئی، ساڈے بچے ساڈی اکھاں دے سامنے ذبح کر دے وے کوئی، اسی سارا کچھ برداشت کر سکنے ہیں، نبی علیہ السلام دیاں اداواں چھڈ سکدے، اچھی بولو چھڈ سکدے؟ تینوں پتہ نہیں کیدی ادا پیاری لگدی ہے، سانو ادا پیاری لگدی ہے تے نبی پاک علیہ السلام دی لگدی ہے۔ ماشاءاللہ، اہلاً سہلاً مرحبا، بیجو بیجو، اللہ تعالیٰ سلامت رکھے، بیجو ماشاءاللہ، بیجو بیجو بیجو، اللہ تعالیٰ سلامت رکھے، جتے جتے جگہ مل دیئے بیجو بیجو، تقریب سنائیے، بیجو جتے جگہ لاؤ، ماشاءاللہ، اللہ پاک شیران دی عمر دراز فرما، ساڑھے والی بھی کیا کرو آمین، اللہ شیران دی عمر دراز فرما، اللہ جنہیں شیرانہ پیار کر دینے اللہ نہ سارے ہم شیر بنائے، اچھی آتو آمین، اللہ جنہیں جنہیں علماء نہ محبت کر دینے اللہ انہوں نے گناہ معاف کر، یا اللہ جتنے تیرے بندے علماء طلباء دوست احباب جتنے تیرے گھر اندر موجود نے اللہ سارے دے گھرانوں اپنی رحمت نال مالا مال فرما، یا اللہ سارے دے رزق اندر برکت فرما، کہو آمین، جڑا مولوی چندہ منگا لگا اچھی آمین کو، اللہ پاک تو آٹے ساٹھے سارے دے گناہ معاف کر رہے، توجہ کرو میرے بات ارے در میرے دعا کرنا آج میں چنگا مولوی ہوں ماشاءاللہ، اللہ تو انہوں سلامت رکھے، میں بھی تقریر کو اٹھ کے بولے کو بہ کے بولے کو لکمہ دے چڑھے، یہ پیار دی گال ہے نا، ورنہ 30,000 والی لونگی والے مولوی کے کو بول کے بخائے، ادھر تو میرے بات توجہ کرو ذرا، اللہ پاک کے سارے دن محبت ذریعہ نجات بنائے، اچھی آمین آمین، غور کرو میرے بات، نبی پاک علیہ السلام کی ایک ایک حدیث نال پیار کرنا چاہیے، بولو ایک ایک حدیث نال، جے نہیں نہ تسی بولنا میں تو ہٹے لا جاں گا، اچھی بولو ایک ایک حدیث نال، نبی پاک علیہ السلام نے صحابہ اتنا پیار کرتے اتنی محبت کرتے، نبی پاک علیہ السلام کی پہلے قرآن پاک نال پیار کیتا ہے صحابہ نے تے مثالی نبی پاک علیہ السلام کی حدیث پاک نال پیار کیتا ہے تے او دی کائنات مثال کوئی نہیں، توجہ کر میری بات ہے، نبی پاک علیہ السلام سے قریب ایک پروانہ بیٹھا ہے کہ او پروانہ جنہوں 22 دفعہ شیعہ کی تفسیر کے مطابق 22 مرتبہ جنتی نبی پاک علیہ السلام نے بشارت دیتی ہے، توجہ کرے آج میری بات ہے، نبی پاک علیہ السلام فرماتے نے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ کہا، فرماتے نے اللہ کے نو ایک قمیض پہنائے گا، لوگ اتارن کی کوشش کر گے لیکن میں تینوں کہہ رہا قمیض اتار نہیں، اچھی بولو اتار نہیں، نبی پاک علیہ السلام نے بیان کر دیتا، پیارے عثمان دی میں جتی دی خاک کو اپنے ماں باپ قربان کر دیا تے پھر بھی حق ادا نہیں ہو سکتا، رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام کی بات نو سینے نہ لگایا ہے، توجہ کرے آجے 40 سال ہو گیا منہ تے داڑھی نہیں آئی، کتھے گئی ہے نبی پاک علیہ السلام کی پاک حدیث ہے، کئی سال گزر گئے ہیں، رب نے جوانی دیتی ہے کہ رب دے مقابلے کر دے داڑھی چہرے تے آن نہیں دیتا، کتھے گیا حدیث پاک دا پیار، ادھر بے وفائی بڑی ہے ادھر پیار بڑا ہے، ادھر ظلمت بڑی ہے ادھر روشنی بڑی ہے، ادھر اپنی مرضی بڑی ہے ادھر نبی پاک علیہ السلام کی مرضی کے مطابق زندگی گزاری جا رہی ہے، نبی علیہ السلام نے فرمایا عثمان اللہ تیروں قمیض پہنائے گا، لوگ اتارن کی کوشش کریں گے لیکن قمیض اتارتی نہیں، تاؤ ذرا میری دعوت دے غور کرے آجے، پلوائیاں نے آگے مکہ مدینہ پاک دا گراؤ کر لیا ہے، سیدنا عثمان رضی اللہ
آ گیا ہے. کہتے نے عثمان تینوں مزید نماز پڑھن دی اجازت کوئی نہیں. پیارے عثمان فرماتے نے رضی اللہ تعالی عنہ تو زمانے والے ہو تو ظالم ہو جان دے ہو یہ مسجد کی جگہ لے کے میں اپنی جیب چوں اپنے پیسیاں چوں مسجد واسطے وقف کی دی ہے. نبی پاک علیہ السلام نے میں نے جنت کی بشارت دیتی ہے تو کہ نماز نہیں جے پڑھن دیتے. کہتے نے عثمان گل ٹھیک ہے لیکن نماز نہیں پڑھن دی جائے گی. توجہ کریا جے جیڑا پیرے روما خرید کے مسلمان واسطے پانی دا کنواں وقف کیتا ہے تو تینوں پانی بھی نہیں پین دیتا جائے گا. کہ کوئی مطالب ہے عثمان خلافت چھڑ دے. پیارے عثمان فرماندے نے مینوں خلافت دا چاہ کوئی نہیں, مینوں شوق نہیں, مینوں چاہ نہیں, میں خلافت چھڑ دیا حرج کوئی نہیں لیکن میں خلافت چھڑنی. بولو سارے خلافت چھڑنی. انہیں کہا کہ تینوں شوق نہیں کہ چھڑ. فرمان لگے خلافت چھڑنی نہیں اس واسطے کہ نبی پاک علیہ السلام کی حدیث میں تو یاد ہے. نبی پاک علیہ السلام کی حدیث میں تو یاد ہے. نبی پاک میں بار بار نبی پاک علیہ السلام دی حدیث پاک میں تو یاد ہے. کوئی ہفتے بعد جمعہ پڑھ دے ہو کنیا حدیثاں سن دے ہو کیوں نہیں جے فرمان نبی علیہ السلام دا یاد رکھ دے. کیوں حق مار دے جے, کیوں ظلم زیادتیاں کر دے جے, کیوں غریباں تے ظلم کر دے ہو, کیوں بہناں تے حق مار دے ہو. کیوں ہو گیا کیڑے پاسے ٹر گئے دے. اللہ دی قسمیں پتہ نہیں قبر دی جگہ بھی نصیب ہونی ہے کہ نہیں, پتہ نہیں کفن بھی نصیب ہونا ہے کہ نہیں. پیسے جوڑ جوڑ کے رکھ دے ہو. توجہ کرو میری بات پہ. پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے خلافت نہیں چھڑاں گا تو نہ کہ قتل کر دیاں گے. فرمان لگے قتل ہو جانا منظور ہے, قتل ہو جانا منظور ہے, جان قربان کر دینا منظور ہے, ٹکڑے کروا لینا منظور ہے, اپنی جان کا نذرانہ پیش کر دینا منظور ہے. تو یار گلا کرنیاں بڑیاں سوکھیاں عمل کر کے پھر ٹٹ جانا یہ بڑا مشکل ہویا کرتا ہے. فرمان لگے نہیں خلافت چھٹاں گا, میں ایک بھی حدیث نہیں چھڑ سکتا تو نہ کیا سوا کر دیاں گے. کہنے لگے جو چیز چاہتا ہے کر لو, میں دنیا چھڑ سکنا, بولو حدیث چھڑ سکتا نہیں. اسی چور نہیں چھڑ سکتے, حدیث پاک چھڑ سکتے. لنگر کھانا تھا دوزخ بھریا ہی نہیں ساری عمر. ساری عمر دین چھڑے, ساری عمر روٹی نہیں چھڑی, ساری عمر برادری دے جناب رواج نہیں چھڑے. سونے نبی پاک کی سونی حدیث چھاڑ دیتی ہے. اے اللہ دے بندے ہو دنیا ضائع کر رہی ہے کہ قبر بھی کالی نہ ہو جائے. نبی پاک علیہ السلام کی ہر حدیث نال پیار کرنا چاہیے. توجہ کرے آجے, غور کرے آجے میری بات پہ. ادھر توجہ میرے وال, غور میرے وال. پیارے عثمان فرماتے نے رضی اللہ تعالیٰ عنہ میں حدیث پاک نہیں چھڑ سکتا کہ میں نے کہا گھیرا کر لیا ہے. پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ تقریباً 40 دن تک کھان نو شے کوئی نہیں, پین نو پانی کوئی نہیں, روزہ رکھ کے دن گزاریا جا رہے ہیں. صبح روزہ رکھ لیتے نے, سارا دن قرآن پڑھتے رہتے نے, سارا دن تلاوتاں کرتے رہتے نے, نمازاں پڑھ رہے نے, ذکر و اذکار کر رہے نے. تقریباً 40 دن تک ایک جنا معاملہ بنیا رہے ہیں. 40 دنوں تو بعد انہاں نے دیواراں ٹپیاں نے. آگے نے پیارے عثمان رضی اللہ عنہ دے کول سامنے قرآن پاک کھلے ہے. دنیا والے ہو تو روٹیاں کھا کے جناب قسم قسم سے کھانے کھا کے مندے بول بول کتے یاد آئے شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری, اللہ انہاں دی قبر کو جنت دی کیاری بنائے. وہ کیا کرتے سن, اللہ انہوں نے درجات بلند فرمائے. آندے ہوندے سن چنگا کھا کے دنیا مندہ بول دیئے, چنگا کھا کے مندہ بول دیئے دنیا. کدی روزہ رکھ کے بھی چنگا بولنا چاہیے, کدی فاقہ کٹ کے بھی چنگا بولنا چاہیے. سیدنا عثمان سامنے قرآن مجید کھلے ہے رضی اللہ تعالیٰ عنہ تے دشمنان نے تلواراں کڈیاں نے تے سیدنا عثمان رضی اللہ عنہ دے وال لہرائیاں. پیارے عثمان نے نگاہاں چکیاں, فرمان لگے کی پہ کر دے ہو. کہنے لگے عثمان خلافت
چلے آگے فرمان لگے سامنے قرآن پاک میں حدیث پاک نہیں چھڑ سکتا جو جی چاہتا جے کر لو تو نہ شہید کر دیتا ہے خون دے قطرات قرآن پاک دے اورات پہ واہ پیارے عثمان میں تیری عظمت تو صدقے رضی اللہ تعالیٰ عنہ قیامت والے دن رب پاک کا قرآن گواہی دے گا پیارے عثمان رضی اللہ عنہ دی شہادت دی قرآن پاک دے اوراق گواہی دین گے قرآن پاک دے فرق گواہی دین گے قرآن پاک دے الفاظ گواہی دین گے قرآن پاک کو اللہ زبان عطا کرے گا کہ پیارے عثمان دے بارے شہادت دے گا توجہ کر میری بات پہ پیارے عثمان نے جان دے چھڑی ہے لیکن ایک حدیث بھی چھڑی اچھی بولو چھٹی واہ پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایویں دے پیارے بندے 450 تو زیادہ دی صرف الیدین دیاں آج تک جس میرے بھائی نے نہیں منیاں سوچ امید لا کے بیٹھا ہے قیامت نو حوض کوثر ملے گا وہ حوض کوثر والے دی حدیث منی نہیں تے پانی دے انتظار چ بیٹھے نبی پاک علیہ السلام نال جے پیار ہوئے بچیاں وال نہیں دیکھی دا جے نبی علیہ السلام نال پیار ہوئے اپنی جان وال نہیں دیکھی دا جے نبی پاک علیہ السلام نال پیار ہوئے علماء کرام وال نہیں دیکھی دا جے نبی پاک علیہ السلام نال پیار ہوئے دنیا کی چاہو جلالت وال نہیں دیکھی دا پھر دیکھی دا کہ کہنے والے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا فاولئک هم المفلحون پھر قرآن پاک والے کی ہے حدیث پاک والے کی ہے توجہ کر میری بات پہ آخری بات بیان کرا دے اپنی بات ختم کرا امیر المومنین سیدنا امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کہ نہ دے پیٹ اندر کھنجر لگے نے جناب بستر عدالت دے لیٹے نے اپنے گھر اندر پہنچایا گیا ہے توجہ کرے آجے 2.5 لاکھ مربع میل دا حکمران ہے مسلح امامت دے کھڑا ہے پیٹ اندر کھنجر بج گیا نے مسلح دے قریب تڑپ دینے امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ صحابہ اپنے امیر والی دین دے اپنے رب دی نماز پڑھ دینے زخمی حالت مسلح دے قریب جسم چو خون نکل دے صحابیاں نماز چھڑی بولو سارے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے نماز چھڑی اسی ہٹے کٹے ہو کے گپا چ نماز ضائع کر چھڑ رہے ہیں توجہ کر میری بات پہ بات پاویں میری تو انو کوڑی لگے لیکن اللہ دی قسم دل دکھ دے پریشان ہو جانے ہیں جدو بندے نماز مسیح کے لاکھ روپیہ 2 لاکھ 5 لاکھ کروڑ 2 کروڑ 10 کروڑ نمازی کے میں 2 3 5 7 وہ بھی بابے جڑے بیچارے بہ جان کے اٹھ نہیں سکتے اٹھ جان کے بہ لگے تکلیف ہوندی ہے اے ساڈے نمازی نوجوان سال بعد جلسے منہ بلاندے یہ ہے کہ نہیں بولو بول دے نہیں ہو پڑھو گے نماز اچھی کہو انشاءاللہ سیدنا امیر المومنین اللہ سانو نمازی بنا دے نبی پاک علیہ السلام دے غلام نو اٹھایا گیا ہے گھر اندر پہنچایا گیا ہے توجہ کرے آج میری بات پہ ایک پیالہ مٹی دا یہ دے وچ دودھ پایا گیا ہے وچ دے شہد پا دیتا گیا ہے امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں نو پیش کر دیتا گیا ہے پیارے امیر المومنین نے ہاتھ دے دودھ دا پیالہ رکھیا ہے اپنے ہونٹاں دے قریب کیتا ہے پینا شروع کیتا ہے حلق تو نیچے دودھ جاتا ہے اندریاں کٹ چکیاں نے پیٹ دے رستے دودھ باہر آ جاتا ہے ساتھی بڑے پریشان نے ایک نوجوان آیا ہے حافظ ابن کثیر نے البدایہ والنہایہ اندر لکھی ہے ایک نوجوان آیا ہے کہ آگے نے گلہ باتاں گینیاں نے کہتا ہے امیر المومنین تسی بڑے چنگے تہاڈا وقت بڑا چنگا تہاڈی صحبت بڑی چنگی تہاڈا بیٹھن اٹھن بڑا چنگا تہاڈا لوکاں نال
پیار محبت بڑا مثالی انہیں گلا باتاں کی دیا جدو اٹھ کے جان لگا امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ انہاں تو چند قدم دور گیا ہے امیر المومنین نے پچھوری کانڈ تے نگاہاں پائیاں نظر گئی ہے انہیں پیرا والے پاسے امیر المومنین نے دیکھیا رضی اللہ تعالیٰ عنہ ایدی شلوار ایدے گٹیاں تو بولو گٹیاں تو تھلے زندگی موت کی کش مکاش نبی علیہ السلام دے غلام دی لیکن حدیث پاک نال پیار اتنے اسی کسی نو کہی ہے نا شادی دے ڈھول نہ بجانا مولوی جی اولاد ہاتھوں مجبور ہیں جنہ دے انترا کٹ گئیاں نے انہاں نو کوئی مجبوری نہیں سی جنہ دا جسم فضل برداشت نہیں کرتا انہاں کوئی مجبوری دا اظہار نہیں کیتا انہاں اپنی جان دی پرواہ نہیں کیتی فکر کیتی ہے کہ نبی علیہ السلام کی حدیث کی کیتی مولوی جی ادھر رشتہ کر لیا کلا تے جانا پیندا ہے ہن مولوی جی ادھر 11 تے جانا پیندا ادھر 13 14 15 16 تے جانا پیندا بھابی مر گئے نے سارے حافظ عبداللہ بہاولپوری سارے کو رحمت اللہ علیہ جاؤ انہاں دی زندگی پڑھ کے دیکھو انہاں نے فتویاں تے غور کرو پھر کرے آج رشتہ داریاں میری دعوت تے غور کر توجہ کرے آج امیر المومنین رضی اللہ عنہ دیاں نگاہاں پہ گئیاں فرمان لگے بلاؤ نوجوان کو واپس انہوں بلایا گیا امیر المومنین فرماتے نے رضی اللہ تعالیٰ عنہ میرے نال گلاں باتاں بڑیاں چنگیاں کیتیاں نے تیری شلوار تیرے گٹیاں تو نیچے جلدی کر اٹھے کر لے نبی پاک علیہ السلام نے کولوں میں حدیث سنی ہے جیڑی بندے دی شلوار چادر یہ دے گٹیاں تو نیچے چلی جائے تخنیاں تو نیچے چلی جائے جتنا زمین تے جتنا دے گٹیاں والے پاسے ایدہ کپڑا جائے گا انہاں بندے دے جسم کا حصہ جہنم دی آگ اندر سڑے گا اللہ دے بندے تو نوجوان ہے تیرے پیر جہنم اندر دور جان عمر برداشت نہیں کرے گا اہل حدیثوں بچے جاتے نے کالج اندر بچے جاتے نے یونیورسٹیاں دے اندر سارے اندیاں پینٹاں گٹیاں تو سارے اندیاں تھلے مولوی دے پتر دی بھی تھلے مقتدی دے پتر دی بھی ایتھے بچے دے ہاتھ تھوڑا جہا سیک لگ جائے نا اگ سیک دیاں تے سارا گھر تڑپدا ہے پیارے ویر جی جے تیرے بچے دے گٹے جہنم دی آگ اندر چلے گئے دس برداشت نہیں کرے گا فکر مند رہے تانے سن لے یہی کوئی کہے گا پانی ٹوٹ کے سو کر دیا گیا ہے یہ بھی شلوار ہوتے کی دی ہے یہ تے سلاب آ گیا ہے درزی نے کپڑا رکھ لیا ہے کپڑا تھوڑ گیا تانے برداشت کر لے لیکن حدیث پاک چھڑنی اچھی بولو حدیث پاک چھڑنی جیڑا نان چھڑے مالک اعلان کر رہا ہے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا فاولئک هم المفلحون 18 دسمبر بروز جمعہ انشاءاللہ ٹھیک ہے انشاءاللہ ہے 18 دسمبر بروز جمعہ المبارک بعد از نماز عشاء 41 چاک اندر انشاءاللہ ایک عظیم و شان کانفرنس ہو رہی ہے شیر پاکستان شیر اسلام مجاہد اسلام حضرت مولانا منظور احمد صاحب اور اسی طرح خطیب پاکستان ترجمان کتاب و سنت حضرت مولانا حافظ محمد عثمان شاکر صاحب انشاءاللہ اللہ دی توفیق نہ میں بھی اتھے تھوڑی زیارت کرنے لئے حاضر ہو جاؤں گا سارے ساتھی تشریف لے آؤ گے اوڑی اوڑی گو انشاءاللہ ہاں اچھی ساری پھر آکھو 18 دسمبر بروز جمعہ المبارک بعد از نماز عشاء انشاءاللہ اتھے پھر